وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد كان لكم في رسول الله أسوة حسنة. میں کو پاک محمد عربی دے فرمان سنے دیں موت آوے. جیندی ذات قدیر ہے ہر شے تے ان دی شان سنے دیں موت آوے. تے میری یار دعا قبول تھی وے اذان سنے دیں موت آوے. سہا نکلے کاسر سجدے وچ قرآن سنے دے موت آوے. انتہائی قابل احترام معزز سامعین کرام، دوستو، بزرگوں اور بھائیوں، جو احباب دور تشریف فرمان ہیں، میں انہاں تو گزارش کراں گا انتہائی ادب دے نال کہ تسی احباب اگر تھوڑا جہا قریب تشریف لے آؤ تو انشاءاللہ تہاڈی شفقت ہوئے گی. اللہ رب العالمین تو دعا ہے کہ اللہ اساں سب دا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے. اور جو کچھ میں قرآن و سنت وچوں تساں احباب دے سامنے بطور سبق پیش کراں، اللہ مجھ نہ چیز سمیت تساں سب احباب نو اس دے اتے عمل کرن دی توفیق عطا فرمائے. محترم سامعین کرام، کسی بھی معاشرے دے اندر امن اور سکون اور سلامتی واسطے دو چیزاں دا ہونا ضروری ہے. جب تک کسی معاشرے دے اندر وہ دو چیزاں نہ ہون اتنی دیر تک وہ معاشرہ امن اور سکون اور سلامتی دا گہوارہ نہیں بن سکتا. اور جس معاشرے دے اندر وہ دو چیزاں موجود ہون وہ معاشرہ امن اور سکون دا ذریعہ بن جاندہ ہے. اس معاشرے دے اندر امن ہوندا ہے، سکون ہوندا ہے اور سلامتی ہوندی ہے. پہلی چیز دا نام یہ ہے کہ اس معاشرے دے اندر رہن والے لوگاں دی جان محفوظ ہوئے، انہاں دا مال محفوظ ہوئے، انہاں دی دولت محفوظ ہوئے، انہاں دی جائیداد محفوظ ہوئے، انہاں دا گھر محفوظ ہوئے، کاروبار محفوظ ہوئے. یعنی کسی بھی معاشرے دے امن اور سکون واسطے ضروری ہے کہ اس معاشرے دے اندر رہن والے لوگاں دا مال محفوظ ہوئے. مال تو مراد جان بھی ہے، مال تو مراد جائیداد بھی ہے، مال تو مراد گھر بھی ہے، مال تو مراد کاروبار بھی ہے. بندے دا مال محفوظ ہونا چاہیے. اور دوسرے نمبر تے کسی بھی معاشرے دے اندر امن اور سکون اور سلامتی واسطے ضروری ہے کہ اس معاشرے دے اندر رہن والے لوگاں دی عزت محفوظ ہوئے. یعنی اس معاشرے دے اندر ادب ہوئے، احترام ہوئے. جس معاشرے دے اندر ادب ہوندا ہے، احترام ہوندا ہے اور معاشرے دے اندر رہن والے لوگاں دی عزت محفوظ ہوندی ہے، وہ معاشرہ بھی امن اور سکون اور سلامتی دا گہوارہ بن جاندا. اور جس معاشرے دے اندر لوگاں دا مال محفوظ نہ ہوئے اور لوگاں دی عزت محفوظ نہ ہوئے اس معاشرے دے اندر امن اور سکون نہیں آ سکتا. اگر اسی اپنے معاشرے تے نظر دوڑائیے
تے ساڈے معاشرے دے اندر بھی تقریباً یہ دوویں چیزاں محفوظ نہیں، یعنی لوگاں دا مال محفوظ نہیں، لوگاں دے مال نو طرح طرح دا نقصان پہنچایا جاندہ ہے، یعنی چوری دے ذریعے، ڈکیتی دے ذریعے، دو نمبری دے ذریعے، فراڈ دے ذریعے، دھوکے دے ذریعے اور ظلم اور زیادتی دے ذریعے، قبضے دے ذریعے، کرپشن دے ذریعے، یعنی کسے نہ کسے طریقے نال لوگاں دے مال نو نقصان پہنچ رہا ہے، لوگاں دا مال محفوظ نہیں ساڈے معاشرے دے اندر۔ اور دوسرے نمبر تے لوگاں دی عزت بھی محفوظ نہیں، یعنی بے ادبی بہت زیادہ ہے، بے حیائی بہت زیادہ ہے، بے شرمی بہت زیادہ ہے، اور تمیز نام دی کوئی چیز ہی نہیں ملتی ساڈے معاشرے چ۔ جو پہلے ادب اور احترام سی اس تو ساڈا معاشرہ خالی ہو چکا۔ آخر اس دی وجہ کیا ہے؟ ساڈا معاشرہ جو وجوہات سمجھدا ہے نا، سب تو پہلے وہ تواڈے سامنے میں رکھنی ہیں۔ یعنی ساڈے معاشرے دے اندر رہن والے لوگ سمجھتے ہیں کہ شاید چوری، ڈکیتی، ظلم، زیادتی، دھوکہ، فراڈ، دو نمبری دی جڑی وجہ ہے نا، وہ دولت دی کمی ہے۔ لوگ غربت دی وجہ تو، لوگ تنگ دستی دی وجہ تو، لوگ دولت دی کمی دی وجہ تو چوری کردے نے، ڈکیتی کردے نے، اسے لئی دو نمبری کردے نے۔ تسی کسے بھی جگہ تے چلے جاؤ اور کسے ریڑھی بان نو کہو اور ان جا کے گزارش کرو کہ یار ایتھے دو نمبری نہ کریا کر، ایک نمبر چیز دیا کر، یا کسے دکان تے چلے جاؤ، وہ کہندا ہے پوری مارکیٹ ہی دو نمبری تے چلدی پئی، جے میں کلا ہی ایک نمبر سودا دین لگ پواں، جے میں کلا ہی ٹھیک کاروبار تے کم کرن لگ پواں، بال بھوکے مارنے نے۔ یعنی میرے بال پلدے نے تے دو نمبری نال پلدے نے، میرا گھر چلدا ہے تے دو نمبری نال چلدا ہے، اور میں مجبور ہاں۔ چور چوری کردا ہے تے وہ اپنی مجبوری پیش کردا ہے، جی میری مجبوری ہے، میرے بچے بھوکے مردے پیسہ، مینوں ٹینشن بڑی سی۔ ڈکیت ڈکیتی تو بعد جدوں پھڑیا جائے وہ بھی اپنی یہ مجبوری پیش کردا ہے، جی غربت اتنی زیادہ ہے، مہنگائی اتنی زیادہ ہے، میں کدھر جاواں، حالات بڑے تنگ سن، اس وجہ تو میں ڈکیتی کیتی۔ یعنی ساڈے معاشرے دے اندر چوری، ڈکیتی، دو نمبری، فراڈ اور دھوکے دی جڑی بڑی وجہ سمجھی جاندی ہے، وہ سمجھا جاندا ہے کہ دولت دی کمی ہے، حالانکہ ساڈے معاشرے دے اندر دولت دی کسے قسم دی کوئی کمی نہیں۔ اتنی زیادہ مہنگائی دے باوجود بھی اللہ دا شکر ہے، اتنی زیادہ حالات دی خرابی دے باوجود بھی اگر اسلام دا مطالعہ کیتا جائے تو پھر اللہ پاک دا لکھ لکھ شکر ہے۔ ساری زندگی بھی سجدے چ پہ کے گزار دئیے پھر بھی اسی اللہ پاک دے انعامات تے اپنے رب دیاں رحمتاں دا شکریہ ادا نہیں کر سکتے۔ ساڈے معاشرے دولت دی کوئی کمی نہیں۔ تسی اسلام دی ابتدا تے غور کرو، نبیاں دے امام جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت تے غور کرو، آپ دی سیرت دا مطالعہ کرو تے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تین دن بھوک برداشت کردے نظر آندے نے۔ میری زندگی تے کدی بھی ایک دن بھی ایسا نہیں آیا کہ میں سارا دن بھوک دی وجہ تو، یعنی تنگ دستی دی وجہ تو، غربت دی وجہ تو کچھ نہ کھادا ہوئے۔ ایسا ایک دن بھی نہیں آیا کہ میرے گھر دے اندر کھان نو کچھ بھی نہ ہوئے۔ ایسا ایک دن بھی نہیں آیا کہ میں اتنا بھوکا ہوا کہ میرے گھر دے اندر شام دا چولہا نہ جلے۔ میری زندگی تے کوئی ایسا دن نہیں آیا۔ اور اگلی بات تے غور کرنا، اسی آنے ہاں غربت دی وجہ تو دو نمبری ہے، غربت دی وجہ تو فراڈ ہے، غربت دی وجہ تو دولت دی کمی دی وجہ تو چوری اور ڈکیتی ہے۔ میں اپنے سونے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت تے اگر غور کراں، آمنہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے بھوک دی وجہ تو اپنے پیٹ دے اوتے 2 پتھر بندے ہوئے نے، میں تے اپنی زندگی دے اندر ایک پتھر بھی نہیں بنیا بھوک دی وجہ تو۔ یہ مطلب ہے ساڈے معاشرے چ بھوک، بولو دولت دی کمی، تھوڑا تھوڑا تے بولو دولت دی کمی، بولو اللہ دا شکر ہے، اللہ پاک نے بہت کچھ عطا فرمایا۔ جو سہولتاں ساڈے کول موجود نے، اگر اسی پچھلے زمانے تے غور کریے تے یہ سہولتاں موجود نہیں سن۔ جو اج دے ایک ریڑھی بان دے کول، جو اج دے ایک گلی بازار دے اندر چھلی ویچن والے بندے دے کول، صحت دے حوالے نال غور کر لو، لباس دے حوالے نال غور کر لو، رہائش دے حوالے نال غور کر لو، سفر دے حوالے نال غور کر لو، حضر دے حوالے نال غور کر لو، دن دے حوالے نال غور کر لو اور رات دے حوالے نال غور کر لو۔ جو اج دے ایک ریڑھی پان چھلی ویچن والے نو جو سہولتاں موجود نے نا، وہ وقت دے بعد شاماں کول بھی سہولتاں موجود نہیں سن۔ ساڈے تے اللہ دا شکر ہے، اللہ دی بڑی رحمت ہے۔
اور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ کرام دی اگر سیرت تے اسی غور کریے، آپ دے صحابہ کرام دی سیرت دا مطالعہ کریے تے نبی علیہ السلام دے صحابہ کرام درختاں دے پتے کھاندے ہوئے نظر آندے نے، لیکن پھر بھی کدی چوری نہیں سن کر دے، پھر بھی دو نمبری نہیں سن کر دے، پتے کھا کے گزارا کردے رہے نے لیکن ڈکیتی نہیں کیتی، پتے درختاں دے کھا کے گزارا کردے رہے نے لیکن کسی نو دھوکھا نہیں دیتا، کسی دا حق نہیں کھادا۔ مانا یہ سمجھ آندا ہے وہ پتے کھا کے گزارا کردے رہے نے، اور ساڈے کول سب کچھ ہون دے باوجود بھی چوری ہے، ڈکیتی ہے، دو نمبری ہے، بے ایمانی ہے، اس دی وجہ غربت اور دولت دی کمی نہیں، ساڈے معاشرے دی خرابی دے اندر، ساڈے معاشرے دی چوری ڈکیتی ظلم زیادتی دی کوئی وجہ اور ہے۔ اور دوسری بات تے غور کرنا، جیڑی ساڈے معاشرے چ لوگاں دی عزت محفوظ نہیں، یعنی باپ دی عزت محفوظ نہیں، بہن بیٹی دی عزت محفوظ نہیں، کسی دی بیوی دی عزت محفوظ نہیں، کسی دے گھر دی عزت محفوظ نہیں، ادب کوئی نہیں معاشرے چ، احترام کوئی نہیں، ساڈا معاشرہ سمجھدا ہے وہ ان پڑھ جاہل لوگ نے، اس وجہ تو انہاں نوں ادب دا پتہ ہی کوئی نہیں، احترام دا پتہ ہی کوئی نہیں۔ اے پڑھے لکھے ہوندے نا تے انہاں ادب کرنا سی، اے پڑھے لکھے ہوندے نا تے انہاں نوں کسی دی عزت دا پتہ ہونا سی۔ لوگوں جویں میں پہلا دعویٰ کیتا ہے کہ دو نمبری تے دھوکے تے فراڈ دی وجہ غربت نہیں، ایویں ہی میرا دعویٰ ہے کہ ساڈے معاشرے دے اندر لوگاں دی عزت تے حملے اور لوگاں دی بے عزتی دی وجہ تعلیم دی کمی نہیں، ساڈے معاشرے دے اندر تے تعلیم پہلے نالوں کئی حصے زیادہ موجود ہے۔ تسی غور کرو، باہر دے علاقیاں دے وچوں بیٹے نے اپنے باپ نو خط لکھنا یا باپ نے اپنی اولاد نو خط لکھنا، نال دے محلے چوں جا کے ساڈے وڈیرے پڑھواندے ہوندے سن، خط خود نہیں سن پڑھ سکدے، لیکن اتنی تعلیم آ گئی ہے ایتھے ہی بہ کے دے چوں سارا کچھ پڑھ بھی لیندے ہاں، انگریزی لوگاں نال گل بھی کر لیندے ہاں۔ اور بھی تسی غور کرو تے بڑے PhD تے MBBS تے لوگ ملدے ہی نہیں سن۔ تعلیم دی جدت اتنی آئی ہے، سکول گنتی کرنے شروع کرو، اکیڈمیز گنتی کرنیاں شروع کرو، تسی ٹیوشن سنٹرز گنتی کرنے شروع کرو، گنتی نہیں ہوندے۔ اے دا مطلب ہے ساڈے معاشرے دے اندر تعلیم دی بھی کوئی کمی نہیں، دولت دی بھی کوئی کمی نہیں۔ ساڈے معاشرے دے اندر جو دو نمبری اور جو فراڈ چل رہا ہے، ساڈے معاشرے دے اندر جو لوگاں دی عزت تے حملے چل رہے نے، او دی وجہ دولت دی کمی نہیں، او دی وجہ تعلیم دی کمی نہیں، اس دی سب تو بڑی وجہ ہے نا وہ تربیت دی کمی ہے۔ تربیت کوئی نہیں ساڈے معاشرے دے اندر۔ اوورآل تسی دیکھ لو جڑے بچیاں نو پڑھا رہے نے نا، وہ تربیت لئی نہیں پڑھا رہے، تعلیم ساڈے بچیاں دی تربیت لئی نہیں ہے۔ اے جڑے ساڈے بچے تعلیم حاصل کر رہے نے، اے تے پوزیشن لئی تعلیم حاصل کر رہے نے، نمبرنگ لئی تعلیم حاصل کر رہے نے، اے تے اے ڈویژن بنان لئی تعلیم حاصل کر رہے نے۔ ساڈیاں اولاداں جڑی تعلیم اج دے دور وچ حاصل کر رہی نے، وہ تے نوکری واسطے جاب واسطے تعلیم حاصل کر رہے ہیں، اخلاق واسطے نہیں، تربیت واسطے نہیں، تعمیر زندگی واسطے نہیں۔ ساڈیاں اولاداں جڑی تعلیم حاصل کر رہی نے، وہ تے دولت کٹھی کرن لئی، مال تے پیسہ کٹھا کرن لئی تعلیم حاصل کر رہی نے۔ اج دے دور دے اندر اوے دولت دی اتنی ضرورت نہیں، مال تے پیسے دی اتنی ضرورت نہیں، اور اتنی پڑھن لکھن دی ضرورت نہیں جتنی اج دے معاشرے نو تربیت دی ضرورت ہے۔ تربیت ہوئے گی تے سجدے دا پتہ چلے گا، تربیت ہوئے گی تے اخلاق آئے گا، تربیت ہوئے گی تے دو نمبری ختم ہوئے گی، تربیت ہوئے گی تے ادب اور احترام آئے گا، تربیت ہوئے گی تے غیرت آئے گی، تربیت ہوئے گی تے دھوکہ اور فراڈ ختم ہوئے گا، تربیت ہوئے گی تے چوری اور ڈکیتی ختم ہوئے گی، تربیت ہوئے گی تے معاشرہ سنور جائے گا۔ اج دے معاشرے نو سب تو زیادہ جڑی چیز دی ضرورت ہے نا، او دا نام تربیت ہے۔ بولو کیڑی چیز دی ضرورت ہے؟ سارے بولو، تربیت دی ضرورت۔ معاشرے نو دولت دی کوئی کمی نہیں، پڑھن لکھن دی کوئی کمی، سب کچھ موجود ہے، تربیت دی کمی ہے۔ ہن دوسرا سوال یہ پیدا ہوتا ہے، میری گفتگو دا دوسرا پوائنٹ یہ ہے، تربیت کرنی کس طرح ہے، تربیت کنج ہونی چاہیے؟ اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد الرسول اللہ، سارے درود پاک پڑھو، صلی اللہ علیہ وآلہ وسلم تے اللہ پاک نے اپنا قرآن کریم نازل فرمایا۔ اللہ فرماندا ہے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ،
اگر تسی اپنے معاشرے دے اندر تربیت کرنا چاہتے ہو، زندگی بسر کرنا چاہتے ہو، اپنے معاشرے نو ٹھیک کرنا چاہتے ہو، تے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت دا مطالعہ کرنا پائے گا۔ اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت دے مطابق عمل کرنا پائے گا۔ اپنے معاشرے دی تربیت ایویں کرو جویں اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنے معاشرے دے اندر رہن والے لوگاں دی تربیت کیتی ہے۔ حضرات دی وقار نبی پاک دی تربیت دا انداز کیسا انداز سی؟ ہن ذرا حدیث پاک تے غور کرنا۔ حدیث صحیح البخاری دے اندر موجود ہے، روایت دے راوی سیدنا حضرت عمر بن نبی سلمہ رضی اللہ تعالیٰ عنہ، حضرت عمر بن نبی سلمہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے گھر دے اندر تشریف فرما نے تے اللہ دے پیغمبر کھانا کھان لگے نے تے میں بھی نبی پاک دے زیر تربیت ساں، میں بھی اللہ دے پیغمبر دے زیر پرورش ساں، کیونکہ حضرت عمر بن نبی سلمہ رضی اللہ عنہ ماں جی ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ دے بیٹے سن، اپنی ماں جی دے نال رہندے سن۔ جدوں اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے ماں جی ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ دے نال نکاح کیتا، حضرت عمر بن نبی سلمہ رضی اللہ عنہ جو کہ پچھلے گھر وچوں سن، اے بھی چھوٹی عمر دی وجہ تو اپنی امی جان دے نال رہندے ہوندے سن۔ حضرت امی جان ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ دا گھر ہے، اللہ دے محبوب پیغمبر اپنے گھر دے اندر آئے، نبی پاک کھانا کھان لگے۔ حضرت عمر بن نبی سلمہ رضی اللہ عنہ بھی معصوم عمر دی وجہ تو کھانا کھانا شروع کیتا، جویں چھوٹے بچیاں دی عادت ہوندی ہے، کسے ٹائم ماں جی دی جھولی وچ بیٹھ کے کھانا کھانا شروع کر دیندے نے، کسے ٹائم والد صاحب دی جھولی وچ بیٹھ کے اپنی مرضی نال روٹی کھانا شروع کر دیندے نے۔ حضرت عمر بن نبی سلمہ رضی اللہ عنہ فرماندے نے میں بھی اپنی مرضی نال کھانا کھانا شروع کیتا ہے، اللہ دے محبوب پیغمبر نے مینوں روک لیا اور اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے روک کے اسے جگہ تے میری تربیت کیتی ہے۔ اللہ دے پیغمبر دی تربیت دے انداز تے ذرا غور کرنا، نبی علیہ السلام نے فرمایا سم اللہ، اے پیارے بیٹے، اے معصوم بال، اج تو بعد جدوں بھی کھانا کھانا ہے اے نہیں کہ جویں دل لا کے کھانا شروع کر دیویں، اپنی مرضی نال روٹی شروع کر دیویں، نا سم اللہ، اج تو بعد جدوں کھانا کھان لگنا ہے سب تو پہلے اللہ دا نام لینا ہے، بسم اللہ پڑھنی ہے، بسم اللہ والا برکت اللہ، یعنی دعا پڑھنی ہے، اللہ پاک دا نام لے کے کھانا شروع کرنا ہے۔ یہ پہلی بات نبی پاک نے سکھائی ہے۔ دوسری بات اللہ دے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے سکھائی ہے۔ آپ نے فرمایا وَكُلْ بِيَمِينِكَ، اے پیارے بیٹے اے نہیں کہ جڑے ہاتھ نال مرضی دل لا کے روٹی کھانی شروع کر دیویں، نا اج تو بعد جدوں بھی کھانا کھانا ہے سجے ہاتھ نال کھانا کھانا ہے، دائیں ہاتھ دے نال کھانا کھانا ہے۔ اور تیسری بات نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے سکھائی ہے، آپ نے فرمایا وَكُلْ مِمَّا يَلِيكَ، اے پیارے بیٹے جدوں بھی کھانا کھانا ہے نہیں کہ جتھوں دل لا کے روٹی شروع کر دیویں، نا وَكُلْ مِمَّا يَلِيكَ، اپنے سامنے دی کھانا کھانا ہے، اپنے اگیوں دی روٹی کھانی ہے، یعنی کسے اور دے سامنے روٹی نہیں کھانی، کسے اور دے اگوں کھانا نہیں کھانا۔ کیا مطلب ہے؟ یعنی اپنا حصہ کھانا ہے، اپنا حق کھانا ہے، کسے اور دا حصہ تے حق نہیں کھانا۔ حضرت عمر بن نبی سلمہ رضی اللہ عنہ فرماندے نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے روک کے میری تربیت کیتی ہے، اس تربیت دا اتنا بڑا فائدہ ہویا ہے میں اپنی پوری زندگی دے اندر نبی پاک دی اس کیتی ہوئی تربیت دی کدی بھی مخالفت نہیں کیتی، جویں اللہ دے محبوب پیغمبر نے میری تربیت کیتی ہے ساری زندگی میں اسے تربیت تے عمل کردا رہا ہوں، آپ دی اس حدیث تے عمل کردا رہا ہوں، آپ دے اس فرمان تے عمل کردا رہا ہوں۔ لوگو اس حدیث وچوں مینوں 4 باتاں سمجھ آئیاں نے جڑیاں میں تساں آپ دے سامنے پیش کرنا تاکہ میرا اور تہاڈا فائدہ ہو جائے۔ پہلی بات اے وے اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دی سنت مبارکہ سی، آپ دی سیرت مبارکہ سی، اللہ دے محبوب پیغمبر دی پیاری
پیاری اور خوبصورت عادت سی اللہ دے محبوب پیغمبر اپنے گھر والیاں نو کٹھے بٹھا کے کھانا کھلاندے ہوندے سن اپنے بچیاں نو بھی اپنے کٹھے بٹھا کے کھانا کھلاندے ہوندے سن ایدے نال فائدہ کیا ہوندا ہے اللہ دی طرفوں برکت آ جاندی ہے کھانا ضائع بھی نہیں ہوندا کھانا خراب بھی نہیں ہوندا کھانا ختم بھی نہیں ہوندا اللہ اپنی رحمت تے برکت شامل فرما دیندا ہے دوسری جڑی بات سمجھ آئی ہے اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم اپنی اولاد دی تربیت کردے ہوندے سن کہ بسم اللہ پڑھ کے کھانا کھانا ہے بسم اللہ پڑھ کے جڑا بندہ کھانا کھاوے حدیث پاک دے اندر آندا ہے شیطان انتظار وچ کھڑا ہوندا ہے جدوں بندہ کھانا کھان لگے اور بسم اللہ پڑھ لے شیطان ناکام ہو جاندا ہے شیطان نامراد ہو جاندا ہے شیطان دفع دور ہو جاندا ہے شیطان مایوس ہو جاندا ہے شیطان نا امید ہو جاندا ہے جے بندہ بسم اللہ نہ پڑھے اپنی مرضی نال کھانا کھانا شروع کر دے ایدے نال شیطان بھی شامل ہو جاندا ہے شیطان دے چیلے بھی شامل ہو جاندے نے لوگو جڑے کھانے شیطان شامل ہوئے اس کھانے چ اللہ دی برکت کیویں آئے گی جس کھانے شیطان شامل ہوئے اس کھانے چ اللہ دی رحمت کیویں آئے گی جس کھانے دے اندر شیطان شامل ہوئے او کھانا شفا تے برکت دا ذریعہ کیویں بنے گا او کھانا صحت اور تندرستی دا ذریعہ کیویں بنے گا مانا اے سمجھ آیا اپنی اولاد دی تربیت کیتا کرو کھانا کھان لگیاں بسم اللہ پڑھنی ہے شیطان دفع دور ہو جاندا ہے تیسری جڑی بات مینوں سمجھ آئی ہے اللہ دے پیغمبر روک روک کے تربیت کر رہے نے اپنے بیٹے دی جدوں بھی کھانا کھان لگنا جدوں بھی روٹی کھان لگنا سجے ہاتھ دے نال کھانی ہے اتھوں مانا یہ سمجھ لگدا ہے اپنی اولاد نو روٹی دا ادب سکھا رہے نے اللہ دے پیغمبر اپنی اولاد نو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم روٹی دا احترام سکھا رہے نے روٹی دی تمیز سکھا رہے نے اتھوں مینوں جڑی بات سمجھ آئی ہے لوگو وہ میں تواڈے سامنے پیش کر دینا جڑی اولاد نو روٹی دے ادب دا پتہ ہوئے جڑی اولاد روٹی دی تمیز جان دی ہوئے جڑی اولاد کھانے دا احترام جان دی ہوئے او ماں باپ دی بے ادبی نہیں کر دی او ماں باپ دے اگے بدتمیزی نہیں کر دی او گستاخ نہیں ہوندی اولاد چوتھی اس حدیث وچوں مینوں جڑی بات سمجھ آئی ہے لوگو اللہ دے محبوب پیغمبر اس معصوم بچے دی تربیت کر رہے نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم اس معصوم بچے نو سکھا رہے نے کل مما یلیک اے پیارے بیٹے جدوں بھی کھانا کھانا ہے کسے اور دا حق نہیں کھانا کسے اور دا حصہ نہیں کھانا بلکہ اپنا حق تے اپنا حصہ کھانا ہے لوگو ایتھوں مینوں جڑی بات سمجھ آئی ہے وہ اے بات ہے جڑی اولاد نو چھوٹی عمر کولوں اپنا حق تے اپنا حصہ کھان دی عادت ہوئے او اولاد وڈی ہو کے کسے اور دے حق نہیں کھاندی او اولاد بڑی ہو کے کسے اور دے حصے نہیں کھاندی جڑی اولاد نو چھوٹی عمر کولوں سکھایا جائے کسے اور دا حصہ نہیں کھانا صرف اپنا حصہ کھانا ہے کسے اور دا حق نہیں کھانا کہ اب صرف اپنا حق کھانا ہے او اولاد وڈی ہو کے ماں باپ دے حق نہیں کھاندی او اولاد وڈی ہو کے بہناں بھائیاں دے حق نہیں کھاندی او اولاد وڈی ہو کے چوریاں تے ڈکیتیاں نہیں کر دی او اولاد وڈی ہو کے تو نمبریاں تے دھوکے تے فراڈ نہیں کر دی او اولاد وڈی ہو کے ہمسایاں تے کسے بھی غریب مسکین دا حق نہیں کھاندی چھوٹی عمر کولوں اپنی اولاد نو اپنا حق تے اپنا حصہ کھان دی عادت بنا دیو وڈی ہو کے اولاد کسے اور دا حصہ تے حق نہیں کھائے گی پہلی بات ہے سمجھ آئی لوگو اج دے معاشرے نو سب تو زیادہ جڑی چیز دی ضرورت ہے اس چیز دا نام تربیت ہے اور تربیت کیویں کرنی ہے جویں اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے تربیت کر کے وکھائی ہے ہن میری گفتگو دا تیسرا پوائنٹ جو میں تساں باپ دے سامنے پیش کرنا چاہنا لوگو اج دے دور دے اندر سب تو بڑی ضرورت تربیت دی ہے تربیت اس طرح کرنی ہے جویں نبی پاک نے تربیت کیتی ہے ہن سوال پیدا ہوندا ہے اچھا تربیت اونج کرنی ہے جویں نبی پاک نے کیتی ہے تے تربیت کرنی کدوں کولے کچھ لوگاں دا خیال ہوندا ہے ہلے ساڈا بچہ چھوٹا ہے وڈا ہوئے گا تے آپے سمجھ آ جائے گی کچھ لوگاں دا خیال ہوندا ہے ہلے معصوم عمر ہے وڈی عمر ہوئے گی تے آپے سمجھ جائے گا کئی قاری صاحب سمجھا دینا
یار تہاڈا بچہ شرارت کردا ہے تے اپنے بیٹے نو سمجھاؤ اپنے بیٹے نو نہ ادب تمیز سکھاؤ آندے نے قاری صاحب چھوٹا جہا بچہ ہے تسی بھی پیچھے پے گئے ہو تسی آندے ہو بس جڑا نا ہنے اینوں دس دئیے تے ہنے مار چھڈیے تے ہنے بھجا دئی قاری صاحب وڈا ہو جائے گا سکھ جائے گا چھوٹے معصوم بال نو کیڑا پتہ ہے انہاں گلاں دا لوگو چھوٹی عمر کولوں اپنی اولاد دی تربیت کرنی ہے کیونکہ اے بھی میرے محبوب نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی سنت ہے آپ دی حدیث تو ثابت ہے تساں حدیث تے غور کرنا پھر بات انشاءاللہ آسانی نال سمجھ آ جائے گی اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی نظر پئی آپ دا پیارا نواسا ہے جنہاں دا نام سیدنا حضرت حسن بن علی رضی اللہ عنہما ہے جنتی نوجواناں دے سردار حضرت حسن بن علی رضی اللہ عنہما زمین تے پیا ہویا کھجور دا ایک دانہ حضرت حسن رضی اللہ عنہ نے کھانا شروع کیتا اللہ دے محبوب پیغمبر نے ویکھ لیا حدیث پاک دے اندر آندا ہے آپ نے فرمایا کخن کخن اے پیارے حسن اسے پھینک دو اے پیارے حسن انہوں سٹ دو حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ چھوٹی عمر دی وجہ تو معصوم عمر دی وجہ تو اللہ دے محبوب پیغمبر دے جملے سمجھ نہیں آئے آپ دی بات سمجھ نہیں آئی حدیث پاک دے اندر آندے آپ خاموش نہیں ہو گئے آپ چپ نہیں ہو گئے آپ اپنی جگہ تے کھڑے نہیں رہے بلکہ آپ خود تشریف لے کے گئے اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنی انگلی مبارک دے نال او کھجور دا دانہ کٹ کے باہر سٹ دیتا اگلی بات تے توجہ کرنا مسند احمد دے اندر حدیث موجود ہے بعض صحابہ کرام نے عرض کی تھی اللہ دے محبوب پیغمبر ہے تے ایک کھجور دا دانہ ہی سی پھر کی ہو گیا سی معصوم جی بال نے اگر کھجور دا دانہ کھا لے ایک کیڑا بچہ ہے جڑا کھجور دا دانہ کھا رہے لوگو اس بچے نو اگر پیاس لگے اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم اپنا لعاب چسوا کے نہ دی پیاس بجھواندے نے اتنا پیارا حسن صحابہ کرام عرض کرن لگے اللہ دے پیغمبر ایک کھجور دے دانے دی کیڑی بات ہے بھلا ایک کھجور دا دانہ ہی تے ہے سی نبی علیہ السلام نے فرمایا میرے صحابہ تسی جان دے نہیں کہ صدقے دا مال میری آل دا حق نہیں بلکہ میری امت دا حق ہے اور جڑا میری آل دا حق نہیں وہ میں اپنے آل نو کھان کیوں دیاں ایک کھجور دا دانہ ہے جس چیز تے انہاں دا حق نہیں اللہ دے پیغمبر اپنی اولاد نو کھان دی اجازت نہیں دے رہے اللہ دے پیغمبر خود جا کے انگلی دے نال کھجور دا دانہ کٹ کے باہر سٹ دیتا نبی پاک دی اس حدیث تو منوں جڑی بات سمجھ آئی ہے لوگوں اس عمر تو اپنی اولاد دی تربیت دا آغاز کرو جدوں تہاڈی اولاد تہاڈیاں باتاں نہیں سمجھ سکدی ہاتھ نال روک روک کے اپنی اولاد دی تربیت کرو ہاتھ نال سمجھا کے محبت تے پیار دے انداز وچ اپنی اولاد دی تربیت کرو وڈی ہو کے اولاد نیک صالح بنے گی وڈی ہو کے او اولاد تابعدار تے فرما بردار بنے گی اسی آنے وڈی ہوئے گی نا اولاد پھر تربیت کران گے میں تانوں ایک مثال دے کے سمجھانا اپنے گھر دے اندر چھوٹا جہا سی اگر پودا لا دئیے تے ہوا دے نال نا کدی وہ پودا سجے ڈگ پیندا ہے تے کدی کھبے ڈگ پیندا ہے پھر کی کرنے آ پودا پٹ کے سٹ دینے آ بولو کی کری دا بھلا انہوں سپورٹ دے دیئے انجی ہے اچھا سپورٹ دے دیئے سپورٹ دے کے انہوں بن دے دے کیوں کیونکہ اے ڈگ نہ پوے اچھا ڈگ بھی پیا تے پھر کی ہو جائے گا آندے نے یار ڈنگا ہو جائے گا اچھا ڈنگا ہو گیا پھر کی ہو جائے گا آندے نے ساری عمر ڈنگا رہے گا اچھا ساری عمر بھی ڈنگا رہا تے پھر کی ہوئے گا آندے نے آرے نال چیر سٹو کوہاڑے نال وڈ سٹو اے جڑا چھوٹی عمر کولوں ڈنگا ہو گیا وڈے ہو کے سیدھا ہوندا بولو بول دے نہیں جیڑا پودا چھوٹی عمر کولوں خراب ہو گیا ڈنگا ہو گیا وڈے ہو کے سیدھا ہوندا تے جیڑی اولاد چھوٹی عمر کولوں خراب ہو جائے تے وڈی ہو کے کیویں سیدھی ہوئے گی اس نو ہوا لگے اور خراب ہو جاندا ہے اس تہاڈی اولاد نو معاشرے دی ہوا لگ رہی ہے نہ تانوں دے لباس دی فکر ہے پتہ نہیں کیسا اوریان لباس پہن کے اوندے نے نہ بیٹی دے لباس دی فکر ہے نہ بیٹے دے لباس دی فکر ہے بس مینوں اے ہوئی فکر ہے پتر دی پہلی پوزیشن ہونی چاہیے اے ڈویژن ہونی چاہیے نمبر چنگے ہونے چاہیے نے کلاس وچ فرسٹ پوزیشن ہوے سکول پورے وچ فرسٹ پوزیشن ہوے
بس انگلش بھی چنگی آندی ہوئے، میتھ وچ بھی قابل ہوئے، سائنس وچ بھی قابل ہوئے، بس کوئی پتہ نہیں میری اولاد دا اخلاق کیسا ہے، ادب کیسا ہے، تمیز کیسی ہے۔ میرے عزیزو گرمیاں آ رہی ہیں، اپنی اولاد نو گرمی تو بچان واسطے اے سی تے کولر دا اہتمام پہ کر دیو، اپنی اولاد نو گرمی تو بچان واسطے یو پی ایس تے جنریٹر دے انتظام کیتے ہوئے جے، اپنی اولاد نو گرمی دی شدت تو بچان واسطے سولر پینل دے انتظام کر رہے ہو، ہر ممکن کوشش کر دیو تہاڈی اولاد گرمی تو بچ جائے۔ تے اللہ فرماندا ہے یا ایھا الذین آمنو قو انفسکم واہلیکم نارا، اوے اپنی اولاد نو گرمی تو بچان دی کوشش کر رہے ہیں، جہنم دی اگ تو بھی بچان دی کوشش کر۔ تیری اولاد روزانہ خراب ہو رہی ہے اور معاشرے دے اندر بے ادبی اور بدتمیزی پھیل رہی ہے اور معاشرہ خرابی دی طرف جا رہے ہیں۔ روزانہ تیری اولاد دے عقیدے تے شیطان حملے کر رہے ہیں، تیری اولاد دے کردار تے شیطان حملے کر رہے ہیں، او دی کوئی فکر نہیں، او دی کوئی کوشش نہیں، اس لیے معاشرہ خراب ہو چکا ہے۔ لوگوں اج دے معاشرے نو سب تو زیادہ جڑی چیز دی ضرورت ہے اس چیز دا نام تربیت ہے، اور دوسرے نمبر تے سوال یہ پیدا ہوندا ہے تربیت کرنی کیویں ہے؟ تربیت اس طرح کرنی ہے جویں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے کیتی ہے۔ تیسرا سوال یہ پیدا ہوندا ہے تربیت کرنی کدوں ہے؟ چھوٹی عمر تو اپنی اولاد دی تربیت کرنی ہے، بڑی ہو کے وہ اولاد با ادب بنے گی۔ چھوٹی عمر تو اپنی اولاد نو اخلاق سکھا، اپنی اولاد نو ادب سکھا، اپنی اولاد نو تمیز سکھا۔ چوتھا سوال یہ پیدا ہوتا ہے یہ تربیت ملے گی کتوں؟ سوال پیدا ہوتا ہے نا، یہ تربیت کتوں ملے گی؟ یہ تربیت مدارس وچوں ملے گی، یہ تربیت مساجد وچوں ملے گی۔ اپنے بچیاں نو مسجد دے نال لے کے آیا کرو، اپنے بچیاں نو مدرسے چ نال لے کے آیا کرو، سیر تے جاندے ہو، پارک کے جاندے ہو، اوتھے بچیاں نال لے کے جاندے ہو، درس تے بھی نال لے کے آیا کرو، صبح دے درس چ نال لے کے آیا کرو، رات دے درس چ نال لے کے آیا کرو، نماز تے نال لے کے آیا کرو۔ انشاءاللہ میں اگے چل کے دسنا جدوں اپنی اولاد نو اس نہج تے اپنی اولاد دی تربیت کرو گے فائدہ کیا ہوئے گا؟ لوگوں تہاڈی اولاد نو ادب دا پتہ چلے گا، تمیز دا پتہ چلے گا، احترام دا پتہ چلے گا۔ لا تقل لہما اوفن، کہ ماں باپ دے اگے اوف بھی نہیں کہنا۔ انت و مالک لابیک، تو بھی تے تیرا مال بھی تیرے بابے دا ہے، تیرے والد دا ہے۔ اے پیغام ملے گا، اے فرمان ملے گا، اے تربیت ملے گی، یا اللہ دے قرآن وچوں ملے گی یا سونے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے فرمان وچوں ملے گی۔ اور اے دوویں چیزاں کتھوں ملن گیاں؟ یا مسجد وچوں ملن گیاں یا مدرسے وچوں ملن۔ اپنی اولاد نو مساجد نال جوڑو، اپنی اولاد نو مدارس نال جوڑو۔ صحابہ کرام اپنی اولاد نو مساجد مدارس نال جوڑ دے سن، تربیت سونی کر دے سن۔ فائدہ کیا ہوندا سی؟ ہن ذرا فائدے تے غور کرنا اور اس تو بعد انشاءاللہ اپنی بات نو ختم کرنے دی کوشش کر دیں۔ اللہ تعالی دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد الرسول اللہ، سارے درود پاک پڑھو صلی اللہ علیہ وآلہ۔ صرف تساں ہی تراویاں نہیں پڑھیاں، میں بھی الحمدللہ تے تواڈے نال ہی کھلو کے پڑھیاں، میں تے بلکہ سارے دن دا سفر بھی کر کے ہاں، میرے نال بہتے تسی نہیں تھکے ہوئے، تھوڑا تھوڑا تسی بھی بولو گے نا انشاءاللہ پھر بات ہوئے گی۔ ہنے شاہ صاحب حافظ اللہ تعالیٰ انہوں نے حکم کیا اج نہ 40 منٹ دی تقریر نہیں کرنی، 1 گھنٹہ 40 منٹ دی کرنی، تو انشاءاللہ کوشش کریں گے 1 گھنٹہ 40 منٹ تک جائیے نا، شاہ صاحب دا حکم پورا کریے انشاءاللہ۔ سنو گے نا؟ ہاں سنو گے نا؟ ہن جدوں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا نام پاک آوے درود پاک لازمی انشاءاللہ پڑھنا ہے، تے جدوں میں کوئی دعا کراں تے پھر انشاءاللہ ادوں آمین آکھنی ہے، تے جدوں کوئی میں انشاءاللہ سوال کراں تے او دا جواب دینا ہے اچھی سبحان اللہ، او آکھے اے تے انشاءاللہ میں کھوانی کوئی نہیں۔ اے الحمدللہ ساڈے اسلاف دا ادارہ ہے، اتنے الحمدللہ جو بھی بات ہوندی ہے منہج دی بات ہوندی ہے، اور الحمدللہ اتوں اسی منہج حاصل کرن آنے ہاں، سیکھن واسطے آنے ہاں۔ تسی توجہ کرو انشاءاللہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا نام پاک آوے تے کی کہنا ہے؟ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ کتنا پیارا ہے لوگو نام آپ کا، سارے نبیوں سے اعلیٰ مقام آپ کا، کتنا پیارا ہے لوگو۔ جے ایڈا پیارا تے سونا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا نام پاک سن کے درود پاک نہیں نہ پڑھنا تے پھر پتہ نہیں کدوں پڑھنا ہے۔ کتنا پیارا ہے لوگو نام آپ کا، سارے نبیوں سے اعلیٰ مقام آپ کا، آپ آئے جہاں میں اجالا ہوا، عدل و انصاف کا بول بالا ہوا، آپ آئے جہاں میں
اجالا ہوا عدل و انصاف کا بول بالا ہوا، عدل و انصاف والا نظام آپ کا، سارے نبیوں سے اعلیٰ مقام آپ کا، کتنا پیارا ہے لوگو نام آپ کا، سارے نبیوں سے اعلیٰ مقام آپ کا۔ سوچتا ہوں یہ کیسی تھی ان کی ادا، دشمنوں کو بھی دیتے نہ تھے بددعا، دشمنوں کو بھی دیتے نہ تھے بددعا، صبر سے معاف کرنا تھا کام آپ کا، سارے نبیوں سے اعلیٰ مقام آپ کا، کتنا پیارا ہے لوگو نام آپ کا، سارے نبیوں سے اعلیٰ مقام آپ کا۔ اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدیٰ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، میں یہ بات کر رہا سا جے اپنی اولاد نو ادب سکھانا ہے، اپنی اولاد نو تمیز سکھانی ہے، اپنی اولاد دی سونی تربیت کرنی ہے، پھر اپنی اولاد نو مسجد دے اندر لے کے آیا کرو، پھر اپنی اولاد نو مدرسے دے اندر لے کے آیا کرو، تہاڈی اولاد با ادب بن جائے گی، زندگی دے اندر بھی تہاڈی اولاد تہاڈا ادب کرے گی، مرن تو بعد بھی تہاڈی اولاد تہاڈے ادب دا حق ادا کرن دی کوشش کرے گی۔ حدیث پاک تے غور کرنا، اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے صحابی سیدنا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول آئے، اکیلے نہیں آئے، کلے نہیں آئے، اپنے بیٹے عبداللہ بن عمر رضی اللہ عنہما نو ہی نال لے کے آئے، اللہ دے محبوب پیغمبر دے کول بیٹھے ہوئے نے، گفتگو ہو رہی ہے، اللہ دے پیغمبر درس ارشاد فرما رہے نے، نبی پاک دین دیاں باتاں سکھا رہے نے، دین دیاں باتاں ہو رہی نے، دین دیاں باتاں چل رہی نے، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنے صحابہ کرام تو سوال کیتا ہے، میرے صحابہ او کیڑا درخت ہے جڑے درخت دی مومن بندے دے نال مثال دیتی گئی ہے؟ صحابہ کرام دی یہ عادت سی، صحابہ کرام دی یہ خوبی سی، جڑے سوال دا جواب آندا سی پیش کر دیندے سن، اور جڑے سوال دے بارے علم نہیں سی ہوندا خاموش رہندے سن، تاکہ اللہ دے محبوب پیغمبر صحیح طرف جواب دی طرف رہنمائی فرما دین۔ صحابہ کرام خاموش نے، صحابہ کرام چپ نے، اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنی بات مکمل کیتی ہے، درس مکمل ہویا، واضح و نصیحت مکمل ہوئی، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے صحابہ کرام نو اجازت دے دیتی ہے، آپ اپنے گھر دے اندر تشریف لے گئے، صحابہ کرام اپنے اپنے گھراں نو جا رہے نے، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ واپسی اپنے گھر وال جا رہے نے، تے نال بیٹا عبداللہ بن عمر بھی ہے۔ حضرت عبداللہ بن عمر اپنے بابا نو کہن لگے، اے پیارے بابا جان، جیڑا سوال نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم اس مجلس دے اندر تواڈے کول کر رہے سن، اور اس سوال دے جواب دے اندر تسی خاموش سو، تسی چپ بیٹھے ہوئے سو۔ بابا جان اس سوال دا جواب مینوں آندا سی، لیکن میں جان بوجھ کے خاموش رہا۔ بابا جان اس سوال دا جواب مینوں آندا سی، لیکن میں جان بوجھ کے سوال دا جواب نہیں دیتا، میں جان بوجھ کے چپ رہا۔ حضرت عمر رضی اللہ عنہ فرمان لگے، اے پیارے بیٹے، جے سوال دا جواب آندا سی تے سوال دا جواب پیش کر دینا سی، پھر چپ کیوں رہے ہیں، پھر خاموش کیوں رہے ہیں؟ حضرت عبداللہ بن عمر دا جواب سنن لوگو تے اپنی اولاد دے کردار تے ذرا غور کریا جے۔ حضرت عبداللہ جواب دین لگے، بابا جان دل کردہ سی سوال دا جواب دے دیاں، لیکن توڑے ادب دی وجہ تو خاموش رہاں، توڑے احترام دی وجہ تو خاموش رہاں۔ جتھے بابا خاموش ہوئے اتھے اولاد دی زبان چل دی سونی نہیں لگ دی، جتھے بابا چپ ہوئے اتھے اولاد اچھی اچھی گلاں کر دی سونی نہیں لگ دی۔ اے ساڑیاں اولاداں ساڑے اگے اچھی
وچ بول دیاں نے آخر دی وجہ کیا ہے لوگو اساں اپنی اولاد دی تربیت نہیں کیتی اساں اپنی اولاد نو ادب نہیں سکھایا جڑی اولاد با ادب ہوے جڑی اولاد دی تربیت کیتی گئی ہوے او ماں باپ دے اگے بولنا تے دور دی بات ماں باپ دی موجودگی اچ بھی باتاں نہیں کردی ماں باپ دی موجودگی اچ بھی چپ تے خاموش رہندی ہے ماں باپ دے ادب دی وجہ تو اے تے او ادب ہے لوگو جڑا حضرت عبداللہ بن عمر نے حضرت عمر رضی اللہ عنہ دے سامنے کیتا میں اگلی بات کر رہا لوگو جدوں حضرت عمر رضی اللہ عنہ دی شہادت ہو گئی ہے حضرت عمر دی شہادت تو بعد بھی اپنے بابے دا ادب کرن دی کس طرح کوشش کر دے ہوندے سن حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہ حدیث پاک دے اندر آندے ایک دن اپنی پسندیدہ سواری تے حضرت عبداللہ رضی اللہ عنہ سوار ہو کے اپنے دوست احباب دے نال سفر کر رہے نے دوران سفر ایک نوجوان دے نال ملاقات ہوئی ہے جدوں نوجوان دے نال ملاقات ہوئی حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہ اپنی سواری تو نیچے اتر آئے لوگو اپنی سواری دی مہار پکڑی ہے تے اس نوجوان دے حوالے کر دیتی ہے قافلے والے حیران نے یار جان سنجان بھی نہیں غریب جہا نوجوان ہے حضرت عبداللہ بن عمر نے اپنی سواری دے حوالے کر دیتی ہے حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہ فرمان لگے پیسے کتنے کنے تواڈے کول انہاں پیسے دیتے حضرت عبداللہ بن عمر نے پیسے بھی او دے حوالے کر دیتے اگلی بات تے توجہ کرنا لوگو اپنے سر دے اوتے جڑی چادر رکھی ہوئی سی اپنے سر دے اوتے جڑی پگ رکھی ہوئی سی حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہ نے اے چادر تے پگ بھی اتار کے اس نوجوان دے حوالے کر دیتی ہے قافلے والے حیران نے یار ابن عمر حیرانگی دی بات ہے جے غریب سمجھ کے خدماتی کرنی سی جے مسکین سمجھ کے تام نہیں کرنا سی چند ٹکے دے دیں دے انہیں خوش ہو جانا سی تھوڑے جے درہم دینار دے دیں دے انہیں خوش ہو جانا سی اپنی سواری دین دی کیڑی ضرورت سی اتنے پیسے دین دی کیڑی ضرورت سی اپنی چادر تے پگ اتار کے دین دی کیڑی ضرورت سی آخر دی وجہ کیا سی حضرت عبداللہ بن عمر دا جواب سنو لوگو ابن عمر جواب دین لگے میرے بابا عبداللہ میرے بابا عمر شہید ہو گئے نے میرے بابا دی شہادت تو بعد میرے ابے دا ایک دوست زندہ ہے میرے بابے دا ایک یار زندہ ہے میں اپنے بابا جان دی خدمت کرن لئی ایسا اپنے ابے دے یار دی خدمت کردا واں تاکہ بابے دی محبت دا حق ادا ہوندا رہے میں اپنی سواری اس وجہ تو دیتی ہے اپنی پگ اتار کے اس وجہ تو دیتی ہے اس پیسے بھی اس بندے دے حوالے اس وجہ تو کیتے نے کیونکہ اے نوجوان میرے بابے عمر دے یار دا بیٹا ہے لوگوں ایتھے تے تعلق داراں دا حیا ہو رہا ہے ایتھے تے تعلق داراں دی عزت ہو رہی ہے ایتھے تے اپنے حق اپنے ابے دے یاراں تو قربان ہو رہے نے تے ساڈیاں تے سکیاں اولاداں اپنے ماں باپ دے مرن تو بعد سکے چاچیاں دا بھی حیا نہیں کردیاں سکے رشتہ داراں دی بھی حیا نہیں کردیاں اوے سکے رشتہ داراں دا حیا تے ادب کرنا تے بڑی بات ہے لوگو سکے ماں باپ دا بھی حیا نہیں کردیاں ماں باپ نو دھکے مار دیاں نے اولاداں آج تو چند مہینے پہلے پاک پتن دے علاقے تسی آپ دیکھے ہوئے گا سوشل میڈیا تے وہ ویڈیو وائرل ہوئی ایک بیٹا ہے اپنے باپے نو زمین تے گرا کے ٹھڈے مار رہے ہے اپنے باپے نو زمین تے گرا کے تھپڑ مار رہے ہے اپنے باپے نو زمین تے گرا کے جب تھپڑ مار دے تے مکے مار دے تے دھمکیاں لگا دے میں تینوں جان تو مار دیاں گا چند دنوں دے بعد اے بیٹا گرفتار ہو گیا میڈیا والے اے بابے دا انٹرویو لین واسطے گئے اے بابا رو رو کے انٹرویو دے رہے سفید داڑھی دے نال کہندا اے او میرا بیٹا ہے جدی خاطر میں اپنی زندگی سعودی عرب گزار کے آیا اے میرا او بیٹا ہے جدی خاطر میں اپنی جوانیاں قربان کیتیاں نے اے میرا او بیٹا ہے جدی خاطر میں اپنی خوشیاں قربان کیتیاں نے اے میرا او بیٹا ہے جنوں میں جائیداد بنا کے دیتی ہے جنوں میں دولت کٹھی کر کے دیتی ہے لوگوں دو بیٹے نے ایک بیٹا ہوئے جڑا اپنے بابے دی شہادت تو بعد اپنے بابے دے یاراں تو اپنے حق قربان کر رہے ہے تے ایک بیٹا ہوئے جڑا اپنے بابے دی زندگی دے اندر اپنے بابے نو خود ٹھڈے مار رہے ہے اپنے بابے نو خود اپنے گھروں باہر کڈ رہے ہے اپنے بابے نو آپ دھکے مار رہے ہے اپنے بابے نو آپ تھپڑ مار
ਮਾਰ ਰਿਹਾ ਹੈ। ਇਹਨਾਂ ਦੋਵਾਂ ਦੇ ਅੰਦਰ ਫਰਕ ਕਿਹੜੀ ਚੀਜ਼ ਦਾ? ਫਰਕ ਤਰਬੀਅਤ ਦਾ ਹੈ। ਇਸ ਬਾਬੇ ਨੇ ਆਪਣੀ ਔਲਾਦ ਨੂੰ ਦੌਲਤ ਇਕੱਠੀ ਕਰਨੀ ਤੇ ਸਿਖਾਈ ਹੈ, ਜਾਇਦਾਦ ਬਣਾਉਣਾ ਤੇ ਸਿਖਾਏ, ਮਾਲ ਬਣਾਉਣਾ ਤੇ ਸਿਖਾਏ, ਮਕਾਨ ਤੇ ਕੋਠੀਆਂ ਤੇ ਬਣਾ ਕੇ ਦਿੱਤੀਆਂ ਨੇ, ਲੇਕਿਨ ਅਦਬ ਨਹੀਂ ਸਿਖਾਇਆ, ਤਮੀਜ਼ ਨਹੀਂ ਸਿਖਾਈ। ਇਸ ਔਲਾਦ ਨੂੰ ਜੇ ਅਦਬ ਸਿਖਾਇਆ ਹੁੰਦਾ, ਜੇ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹਾਇਆ ਹੁੰਦਾ, ਜੇ ਹਦੀਸ ਪੜ੍ਹਾਈ ਹੁੰਦੀ, ਇਹੋ ਹੀ ਔਲਾਦ ਆਪਣੇ ਮਾਂ ਬਾਪ ਦੀ ਖਿਦਮਤ ਕਰਨ ਤਹज्जुद ਦਾ ਸਵਾਬ ਸਮਝਦੀ। ਜੇ ਅਦਬ ਸਿਖਾਇਆ ਹੁੰਦਾ, ਜੇ ਸੋਹਣੀ ਤਰਬੀਅਤ ਕੀਤੀ ਹੁੰਦੀ, ਇਹੋ ਹੀ ਔਲਾਦ ਆਪਣੇ ਮਾਂ ਬਾਪ ਤੋਂ ਆਪਣੀ ਜਾਨ ਕੁਰਬਾਨ ਕਰਨਾ ਸਆਦਤ ਸਮਝਦੀ। ਜੇ ਅਦਬ ਸਿਖਾਇਆ ਹੁੰਦਾ, ਜੇ ਸੋਹਣੀ ਤਰਬੀਅਤ ਕੀਤੀ ਹੁੰਦੀ, ਇਹੋ ਹੀ ਔਲਾਦ ਆਪਣੇ ਮਾਂ ਬਾਪ ਤੋਂ ਆਪਣੀ ਜਾਨ ਆਪਣਾ ਮਾਲ ਕੁਰਬਾਨ ਕਰਨਾ ਸਆਦਤ ਸਮਝਦੀ। ਲੋਗੋ ਤਰਬੀਅਤ ਕਰੋ ਆਪਣੀ ਔਲਾਦ ਦੀ। ਜ਼ਿੰਦਗੀ ਵਿੱਚ ਵੀ ਔਲਾਦਾਂ ਹਯਾ ਕਰਦੀਆਂ ਨੇ, ਫੌਤ ਹੋ ਜਾਣ ਤੋਂ ਬਾਅਦ ਵੀ ਔਲਾਦਾਂ ਹਯਾ ਕਰਦੀਆਂ ਨੇ। ਜੇ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਬਾਤ ਸਮਝ ਨਾ ਆਵੇ, ਇੱਕ और हदीस ते गौर करना। अल्लाह दे महबूब पैगंबर जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम एक दिन सफ़र कर रहे ने, अपने प्यारे यार सैयदना हज़रत जाबिर बिन अब्दुल्ला रज़ी अल्लाह अन्हु दे नाल नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने हज़रत जाबिर कोलों सवाल कीता, ऐ प्यारे यार जाबिर, इस बात दा जवाब दे, शादी भी कीती या नहीं, निकाह भी कीती या नहीं। हज़रत जाबिर रज़ी अल्लाह अन्हु जवाब देने लगे, अल्लाह दे महबूब पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम, मैं शादी कर ली है, मेरी शादी हो गई है। आपने फरमाया कुंवारी लड़की दे नाल शादी कीती है या बेवा मुतलका दे नाल शादी कीती है? हज़रत जाबिर रज़ी अल्लाह अन्हु जवाब देने लगे, या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम, जेड़ी औरत दे नाल मैं शादी कीती है वो कुंवारी औरत नहीं, वो कुंवारी लड़की नहीं, बल्कि बेवा खातून है। अल्लाह दे पैगंबर, मेरी उम्र तो ज़्यादा बड़ी उम्र दी खातून है। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, मेरे यार जाबिर, हर जवान दी ख्वाहिश होंदी है कि मेरी बीवी खूबसूरत होवे, हर जवान दी ख्वाहिश होंदी है मेरी बीवी जवान होवे, लेकिन तू अपने तो ज़्यादा बड़ी उम्र दी खातून नाल शादी क्यों कीती है? ऐ जाबिर, तू बेवा औरत दे नाल शादी क्यों कीती है? लोगो हज़रत जाबिर दा जवाब सुनो और गौर करना अपने मुआशरे ते। हज़रत जाबिर रज़ी अल्लाह अन्हु जवाब देने लगे, अल्लाह दे महबूब पैगंबर, मेरे बाबा अब्दुल्ला उहद दे मैदान शहीद हो गए ने। जदों मेरे बाबा शहीद होए ने, जिवें मैं यतीम होया, इवें मेरियां 9 बहनां भी यतीम हो गईयां ने। अल्लाह दे पैगंबर, दिल ते करदा सी किसे कुंवारी औरत दे नाल शादी करां, लेकिन दिमाग विच ये सोच आई है, जे किसे नौजवान लड़की दे नाल शादी कीती, मेरियां बहनां दी तरबियत कौन करेगा? मेरियां बहनां नू अदब कौन सिखाएगा? मेरियां बहनां नू अखलाक कौन सिखाएगा? मेरियां बहनां नू घर दे मामलात कौन सिखाएगा? मेरियां बहनां नू घर दे कमकार कौन सिखाएगा? अपनियां बहनां दी वजह तो अपनी जवानी दियां ख्वाहिशात दी कुर्बानी दिती है, अपनियां बहनां दी वजह तो अपनी जवानी दे हक दी कुर्बानी दिती है, अपनियां बहनां दी वजह तो अपनियां खुशियां कुर्बान कीतियां ने। लोगो तुसी सोच रहे होवोगे साडे मुआशरे ते लोग बहनां दा हक खा जांदे ने, साडे मुआशरे ते लोग जिंदा बहनां नू पटवारियां नू रिश्वत दे के मुर्दा लिखवाउंदे ने, साडे मुआशरे ते लोग अपनियां बहनां नू खांदे ने। खबरदार खबरदार, जे हक मंगण दी कोशिश कीती, फिर मेरे घर दे अंदर ना आवी, जे हिस्से मंगण दा मुतालबा कीता ते फिर तेरे मेरे ताल्लुक खत्म, फिर तेरी मेरी मुहब्बत खत्म, फिर रिश्ता नाता खत्म, फिर खुशी गमी खत्म। इत्थे ते भिरा अपनियां बहनां दे हिस्से खा जांदे ने, इत्थे ते भिरा अपनियां बहनां दे हक खा जांदे ने। लेकिन एक कितना प्यारा भाई है जेड़ा अपनियां बहनां दी खातिर अपना हक कुर्बान कर रहा है। एक कितना अजीम भाई है जेड़ा अपनियां बहनां दी खातिर अपने हिस्से कुर्बान कर रहा है। एक कितना प्यारा भाई है जेड़ा अपनियां बहनां दी खातिर अपनी जिंदगी दियां ख्वाहिशात ते खुशियां कुर्बान कर रहा है। आखिर दी वजह क्या है लोगो? एदी वजह भी तरबियत है। मैं अपनी तरफों
بات نہیں کر رہا. حدیث پاک دے اندر آندا ہے حضرت جابر خود بیان کردے نے میرے بابا عبداللہ شہادت تو پہلے مینوں اپنے گھر دے اندر بٹھا کے تربیت کر کے گئے سن. اے پیارے بیٹے میں اللہ دے راستے جہاد تے جا رہا ہاں, ہو سکدا ہے میں اللہ دے راستے شہید ہو جاواں, ہو سکدا ہے میں رب دے دین تو قربان ہو جاواں, ہو سکدا ہے میں گھر واپس نہ آواں. جے جابر میں شہید ہو گیا, میں قربان ہو گیا, میں گھر واپس نہ آیا, میری شہادت تو بعد اپنیاں بہناں دا خیال کریں, میری شہادت تو بعد اپنیاں بہناں نال محبت کریں, میری شہادت تو بعد اپنیاں بہناں دے حقوق دا خیال کریں. اج اگر اے بھائی اپنیاں بہناں دی خاطر اپنیاں خوشیاں قربان کر رہے ہیں, لوگوں پیچھے بابے دی کیتی ہوئی تربیت ہے, تسی اپنی اولاد دی چنگی تربیت کر جاؤ, مرن تو بعد بھی تہاڈی فوت ہون تو بعد بھی تہاڈے دنیا تے چلے جان تو بعد بھی اے اولاداں تہاڈی عزت دا ذریعہ بنن گیاں, اے اولاداں تہاڈے وقار دا ذریعہ بنن گیاں, اے اولاداں تہاڈے بھرم دا ذریعہ بنن گیاں. جے تسی چاہندے ہو لوگو دنیا بھی کامیاب ہو جائے آخرت بھی کامیاب ہو جائے, اپنی اولاد دی سونی تربیت کر جاؤ, اپنی اولاد دی پیاری تربیت کر جاؤ. میں مکتی مقاماں تے اللہ دے قرآن وچوں ایک بات سناواں, لوگوں میری طرف توجہ کرنا, بڑی قیمتی بات تہاڈے سامنے پیش کرن لگا. جیڑی اولاد دی سونی تربیت کیتی ہوئے او اولاد ماں باپ دے خواباں نوں وی حقیقت بنا دیندی ہے. اگلی بات تے غور کرنا, جیڑی اولاد دی سونی تے چنگی تربیت کیتی ہوئے او اولاد ماں باپ دے خواباں تو ہی اپنی جان قربان کر دیندی ہے. کتے لکھیا ہویا ہے؟ اللہ دا قرآن ہے. اللہ دے پاک نبی سیدنا حضرت ابراہیم علیہ السلام اپنے بیٹے نو کہہ رہے نے, اے پیارے بیٹے انی ارا, میں خواب دے اندر ویکھے انی اذبحو کا, کہ میں تینوں ذبح کر رہا, میں تینوں قربان کر رہا. بیٹا اے نہیں کہہ رہا ابا جانا بزرگی دے اندر بڑھیپے دی وجہ تو خواب آئی جاندے رہندے نے, حقیقت تے کوئی نہیں جے ویکھی, خواب ہی ویکھیا جے تے پھر کی ہویا. نا لوگو بیٹا کہن لگا یا ابا تفعل ما تؤمر, اے پیارے بابا جان جے تسی قربان کرن واسطے تیار ہو تے میں قربان ہون واسطے تیار ہاں, جے تسی ذبح کرن واسطے تیار ہو تے میں ذبح ہون واسطے تیار ہاں. ساڈی اولاد ساڈا آکھن من کے اپنے یاراں دی یاری نہیں چھوڑ سکدی, ساڈی اولاد ساڈا آکھن من کے اپنے رشتہ داراں نال اچھے تعلق نہیں بنا سکدی, ساڈی اولاد ساڈا آکھن من کے مسجد نہیں آ سکدی, ساڈی اولاد ساڈا کہنا من کے لوگوں رشتے قربان نہیں کر سکدی. لیکن یہ ایسی کیسی پیاری اولاد ہے جڑا اپنے بابے نو کہہ رہے ہے بابا جان جے تسی قربان کرن واسطے تیار ہو میں قربان ہون واسطے تیار ہاں, جے تسی ذبح کرن واسطے تیار ہو تے میں ذبح ہون واسطے تیار ہاں. اے بیٹا اپنے بابے دے خواب تو اپنی جان قربان کرنے واسطے تیار کیوں ہوئے؟ او دی وجہ بھی اللہ دا قرآن بیان کر دے لوگو, او دی وجہ سونی تربیت سی. حضرت ابراہیم علیہ السلام نے اپنے بیٹے دی سونی تے چنگی تربیت کیتی سی. کتے لکھیا ہویا ہے اللہ پاک نے آرڈر دیتا اپنی بیوی نو نال لو تے اپنے بیٹے نو نال لے جا کے چھوڑ کے آؤ مکہ پاک دے اندر. حضرت ابراہیم علیہ السلام چھوٹے معصوم جے بچے نو اپنی بیوی نو جنگل بیابان دے اندر چھوڑ کے جا رہے نے لوگو, جتھے کھان پین دا انتظام نہیں, جتھے رہائش دا انتظام نہیں. ایک گلاں سننیاں بڑیاں سوکھیاں نے, لیکن تسی اولاداں والے ہو ذرا دل تے ہاتھ رکھ کے سوچو تے صحیح, تہاڈا بیٹا 1 گھنٹہ سکول وچوں لیٹ ہو جائے تہانوں ٹینشن لگ جاندی ہے, تسی ادھروں ادھروں فون کر کے پوچھدے ہو ساڈا بیٹا واپس کیوں نہیں آیا. لیکن اس سکا بیٹا ہے رو رو کے کتنے سال اللہ کولوں منگدے رہے نے, اللہ نے دیتا ہے. جتھے کھان پین دا انتظام نہیں, جتھے رہائش دا انتظام نہیں, جنگل بیابان دے اندر اپنے بیٹے نو چھوڑ کے جا رہے نے اللہ دے سہارے. تے ابراہیم علیہ السلام جدوں واپس جان لگے روٹی دا سوال نہیں کیتا, رہائش دا سوال نہیں کیتا, پانی دا سوال نہیں کیتا, مکان دا سوال نہیں کیتا, لباس دا سوال نہیں کیتا, حفاظت دا سوال نہیں کیتا. اپنے رب کولوں سوال کرن لگے اللہ اس
سوال نو بڑے خوبصورت انداز وچ اپنی کتاب وچ بیان کر رہے ہیں اللہ نو کہن لگے ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیموا الصلاۃ اللہ میں تیرے گھر دے قریب اپنی ذریت نو اپنی اولاد نو اس وجہ تو چھوڑ کے جا رہے ہوں ربنا لیقیموا الصلاۃ اللہ تاکہ میری اولاد نمازی بن جائے اللہ تاکہ میری اولاد مسجد دی عادت والی بن جائے اللہ تاکہ میری اولاد سجدے کرن والی بن جائے تاکہ میری اولاد قیام کرن والی بن جائے تاکہ میری اولاد رکوع کرن والی بن جائے نمازی بنن دی دعا کر رہے نے جیڑی اولاد مسجد آباد کرن والی ہوئے جیڑی اولاد قیام تے رکوع تے سجدے کرن والی ہوئے جیڑی اولاد دی چھوٹی عمر تو نماز دی تربیت کیتی جائے مسجد تے مدرسے وچوں تربیت کیتی جائے اے ہوئی اولاد ہوندی ہے جیڑی اولاد اپنے ماں باپ دے خواباں نو بھی حقیقت بنا دیندی ہے اے ہوئی اولاد ہوندی ہے جیڑی اپنے ماں باپ دے خواباں تو بھی اپنی جان قربان کر دیندی اج دے دور دی سب تو بڑی ضرورت کیا ہے بولو سارے بولو بول گئے تو بعد موڑ منڈا شروع کر رہے سن ہاں کیڑی چیز دی ضرورت ہے بولو دوسرے نمبر تے تربیت کیویں کرنی ہے بولو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے طریقے دے مطابق کیویں کرنی ہے بولو سارے بولنا پائے گا کیویں کرنی ہے تربیت اور تیسرے نمبر تے تربیت کدوں کرنی ہے ہیں چھوٹی عمر تو ماشاءاللہ بچپن تو ہیں بچپن تو اپنی اولاد دی تربیت کرنی اور چوتھی بات تربیت کتھوں ہوئے گی مسجد ہی چوں مدرسے ہی چوں ہوئے گی تے جیڑی اولاد تربیت یافتہ ہوئے گی وہ اولاد زندگی اچ بھی ماں باپ دی عزت اور وقار دا ذریعہ بنے گی وفات تو بعد بھی ماں باپ دی عزت و وقار دا ذریعہ بنے گی جیڑی اولاد تربیت یافتہ ہوئے گی یاد رکھو لوگو وہ اولاد اپنے ماں باپ دے خواباں تو ہی اپنی جان تے اپنا سب کچھ قربان کرنے لئی تیار ہو جائے گی اگلی بات سنو لوگو حدیث پاک دی روشنی وچوں بات کر رہے ہوں جیڑی اولاد تربیت یافتہ ہوئے گی جیڑی اولاد تربیت یافتہ ہوئے گی او ماں باپ نو جہنم تو بچان دا بھی ذریعہ بنے گی اللہ دی جنت دے داخلے دا ذریعہ بھی بنے گی اور اللہ دی جنت دے اندر درجات دی بلندی دا بھی ذریعہ بنے نبی علیہ السلام دی حدیث ہے نیک اولاد ماں باپ دے اگے جہنم دے درمیان حائل ہو جائے گی اللہ انہاں بچا لے حدیث ہے نبی علیہ السلام دی کہ ماں باپ دی اچھی تربیت دی وجہ تو نیک اولاد دی وجہ تو اللہ پاک ماں باپ نو معاف کر کے جنت دے گا اور آپ دی حدیث ہے کئی مرتبہ اس طرح ہوندہ ہے اللہ پاک بندے دی نا عزت عظمت درجے جنت وچ بلند کر دیندے نے بندہ پوچھ دے اللہ سونیا اے درجے بلند ہو رہے نے اے شانہ بلند ہو رہی نے تیری رحمت دے اندر اضافہ ہو رہا ہے اللہ سونے انہیاں رحمتاں عطا فرمائیاں نہیں وجہ کی ہے اللہ فرما دے نے بی استغفاری لکا والدی کا اس وجہ تو تیرے درجے بلند ہو رہے نے کیونکہ تیری اولاد تیرے واسطے مغفرت دیاں دعاواں کر رہی ہے میرے عزیزو میں ایک بات چھوڑ کے جا رہے ہاں اور یاد رکھو بات تہاڈا بیٹا پی ایچ ڈی کر گیا MBBS بن گیا اور ساریاں ڈگریاں کر گیا جے تہاڈا پتر تہاڈے مرن تو بعد تہاڈا جنازہ نہیں نہ پڑھا سکدا سمجھو کچھ بھی حاصل نہیں کیتا کچھ بھی حاصل نہیں کیتا جے تہاڈا پتر تہاڈے مرن تو بعد تہاڈے واسطے بخشش تے مغفرت دی دعا نہیں نہ کر سکدا معافی دی دعا نہیں نہ کر سکدا اللہ پاک دے کولوں تہاڈے واسطے معافیاں نہیں نہ مانگ سکدا تے سمجھو کچھ بھی نہیں کھٹیا جے اولاد نو کچھ بھی نہیں نہ دے گئے اولاد نو دین دے گئے ہو ایسی تربیت کر گئے ہو کہ تہاڈے مرن تو بعد تہاڈی اولاد تہاڈے جنازے پڑھ سکدی ہے مغفرت دیاں دعاواں کر سکدی ہے سمجھو دنیا بھی کامیاب ہو گئی ہے آخرت بھی کامیاب ہو گئی ہے اللہ رب العالمین تو دعا ہے جو کوئی سنیا سنایا اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے اللہ ساڈے معاشرے نو سونی تربیت کرن دی توفیق عطا فرمائے آخر دعوانا الحمدللہ رب جی الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید
ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین اللهم انا نعوذ بك من جهد البلاء ودرك الشقاء وسوء القضاء وشماتة الاعداء اللهم اجرنا من النار فقنا من فتنة القبر وعذاب النار اللهم انا نعوذ بك من عذاب القبر ونعوذ بك من عذاب جهنم اللهم انا نعوذ بك من المأثم والمغرم اللهم انا نعوذ بك من المأثم والمغرم اللهم انا نعوذ بك من فتنة القبر وعذاب النار اللهم انا نسألك الجنة الفردوس اللهم انا نسألك الجنة الفردوس اے مالک و پروردگار ساڑے صغیرہ کبیرہ گناہ معاف فرما، اے میرے اللہ ساڑے صغیرہ کبیرہ گناہ معاف فرما، اے اللہ اس بابرکت رات دے ذریعے اللہ ساڑیاں غلطیاں کوتاہیاں معاف فرما، اے اللہ اس رات دی برکت دے نال مالک و پروردگار اساں ساریاں نو جہنم تو نجات عطا فرما، اے اللہ جہنم تو آزادی عطا فرما، اے اللہ جہنم تو بڑا ڈر لگدا ہے اللہ اساں ساریاں نو جہنم تو محفوظ فرما، اے میرے اللہ اسی تیرے کول سوال کردے ہیں اپنی جنت دا مہمان بنا، اے اللہ تیری رحمت دے دروازے کھلے نے اسی رحمت دا سوال کردے ہیں، ساڈے عمل اتنے نہیں کہ اسی تیری جنت دے مہمان بن سکیے لیکن تیری رحمت بڑی وسیع ہے، اے اللہ تیری رحمت تے بڑی امید ہے سانو اور یقین نال اسی سوال کردے ہیں اللہ تیری رحمت دے اندر کوئی کمی نہیں، اپنی وسیع رحمت دے ذریعے اساں ساریاں نو اپنی جنت دا مہمان بنا، اے میرے اللہ اسی نکمے اسی کسے کم دے بھی نہیں، ساڑی کوئی بھی اوقات نہیں، ساریاں نیکیاں دی توفیق تیری طرفوں مل دی ہے، ہر گناہ تو بچن دی بھی توفیق تیری طرفوں مل دی ہے، اے اللہ اسی سوال کر دیاں اللہ اسی دعا کر دیاں ہر نیکی کرن دی توفیق عطا فرما تے ہر برائی تو بچن دی توفیق عطا فرما، اے میرے اللہ ہر خیر عطا فرما، ہر شر تو محفوظ فرما، اے اللہ مظلوم مسلماناں دی مدد فرما، خصوصاً فلسطین دے اندر مظلوم مسلماناں دی مدد فرما، اے میرے مالک و پروردگار کشمیر اور برما جس جگہ تے جو بھی مسلمان ہے اللہ مظلوم ہے انہاں مظلوم مسلماناں دی مدد فرما، اے میرے اللہ ظالماں دے ظلم تو مسلماناں نو محفوظ فرما، اے میرے اللہ مسلماناں دیاں بیٹیاں دیاں عزتاں دی حفاظت فرما، اے اللہ انہاں بچیاں دیاں جوانیاں دی حفاظت فرما، اے میرے مالک و پروردگار مسلماناں دے مال و جان عزت و آبرو دی حفاظت فرما، اے میرے اللہ مساجد دی حفاظت فرما، مدارس و اہل مدارس دی حفاظت فرما، اے اللہ ملک پاکستان دی حفاظت فرما، ملک پاکستان دے قومی سلامتی اداریاں دی حفاظت فرما، اے اللہ بیماراں نو صحت و سلامتی عطا فرما، اے اللہ میرے والد سمیت جنہاں لوگاں دے صحیح و عقیدہ والدین وفات پا چکے اپنی رحمت دے نال جنت الفردوس دے اندر اعلیٰ مقام نصیب فرما، حضرت شاہ صاحب دے والد محترم نو یا اللہ جنت الفردوس دے اندر اعلیٰ مقام نصیب فرما، اے اللہ جو والدین زندہ و حیات نے خدمت کرن دی توفیق عطا فرما، اے میرے اللہ اسی تیرے کول خیر دا برکت دا رحمت دا سوال کر دیاں، اے اللہ ہر خیر عطا فرما ہر شر تو محفوظ فرما، ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ واصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔